صحیح مسلم دی اور بیان اس شخص نے کی جنہوں سلمان الخیر آندی اصل سلمان ہے سلمان فارسی دنیا جاندی انہوں مگر مسلمانہ دی زبان کتاباں جو دے نام دا حصہ بن گیا سلمان الخیر خیر نیک پاک خیر دلا ایسا سلمان ہے اور امام ابن حجر رحمۃ اللہ نے تہذیب جو تذکرہ لکھا باپ دا نام نہیں لکھا پتہ ہی نہیں کتاب دا باپ کون سی ایرانی سی مجوسی سی مگر انہوں نے چونکہ اپنے آپ نے ہمیشہ کیا جن پوچھا سلمان کون ہے تو تیرے پیو دا کینا انہوں نے کہا سلمان ابن اسلام بس میں سلمان ہے اور میرا باپ اسلام انہوں علامہ اقبال فرماتا ہے تو پڑھ کے کلمہ رسول دا پھر رفڑ پائے کوئی بروچی بنیا کوئی سندھی بنیا کوئی آندہ ہے ہمیں اپنے پاکستان کی فکر ہے تینوں شرم ہی نہیں آئی مشرق تو مغرب تک تسی لوگ ایک رشتے پروزے گئے تسی رسول اللہ دی امت جے تسی اپنے بیگانے کون بندے جے فارغ الباب و امام باش اقبال بھول جا اپنے باپ نو تے ماں تے چاچا تاں نو تو کہڑی قبیلے چوں تے کہڑے نسل اے کدی نہ آکھ میں رائیاں تے جاٹاں تے چیماں تے فلانا کلمے دی نفی کردا فارغ الباب و امام باش ہم تو سلمان زادہ اسلام باش سلمان دی طرح بندہ جنوں لوگاں پوچھا پیو کون ہے تیرا انہیں آکھیا اسلام سارے رشتے چھڑ دیتے صرف اسلام تو سلمان رضی اللہ تعالیٰ روایت کر دے تو صحیح مسلم تے امام دے آئے نو ذرا سنو کہ دین دی چھٹی جندہ کوئی چھوکڑی اٹھے تا آگے اسے تقریراں کرے کہ ملہ سانو کیوں آیا جائے ملہ اب ملہ دا نہ رکھ کے تو خدا رسول تے حملے کر رہی جا اپنی حکومت نو کہہ دے کہ پولیس نو ختم کرے جدی مرضی ڈاکہ مرے جدی مرضی شراب پیا کیوں بندے پھر دے اپنے سارے ضابطے نے انسانہ دے بنایا نے جبر اور دین نو مخال کہ جو مرضی ہندہ پھرے حالانکہ سارا تو زیادہ منن دے لائق کو گلاں جڑیاں اللہ رسول نے کیاں اور حکمت ہے بڑی